اهدنا الصراط المستقيم. وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی معزز ذی قدر علماء کرام
اور علاقہ بھر کے غیور موحد ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اپنی بات شروع کر کے اس کو مکمل کرنے کا ارادہ رکھتا ہوں۔ اللہ مجھے توفیق عطا فرمائے۔ دور نبوت میں مختلف قسم کے اشکالات اور سوالات سامنے آئے۔ اللہ کے پاک رسول سے انہوں نے ان سوالوں کے جواب چاہے۔ اللہ قدوس نے ان سوالوں کا جواب اپنی وحی کی کتاب مقدس قرآن پاک میں دیا۔ مثلا کبھی سننے والوں کے ذہن میں یہ سوال آیا، یہ چاند گھٹتا اور بڑھتا کیوں ہے؟ مہینے کی ابتدا میں باریک ہوتا ہے، پھر اس سے موٹا، پھر اس سے موٹا، پھر اس سے موٹا ہوتا جاتا ہے، حتیٰ کہ 14ویں کو بالکل گول ہو جاتا ہے، پھر گھٹنا شروع ہو جاتا ہے، اور جہاں سے چلا تھا اسی طرح پھر باریک ہو کے ختم ہو گیا۔ سورج میں یہ تبدیلی نہیں آتی۔ سوال کیا، چاند کبھی باریک ہوتا ہے، کبھی مکمل ہو جاتا ہے، اس کی کیا وجہ ہے؟ سائلین کے سوال کو بھی ذکر کیا اور اس کا جواب بھی اللہ نے ذکر کیا۔ یسألونک عن الأہلہ، اہلہ ہلال کی جمع ہے، ہلال پہلی رات کے چاند کو کہتے ہیں۔ مالک ذوالجلال نے جواب میں فرمایا، قل ہی مواقیت للناس، چاند کے گھٹنے بڑھنے کا سوال کرتے ہو، سنو اس کی حکمت اگر تمہارے سامنے بیان کر بھی دی گئی کہ اس لیے گھٹتا ہے اور اس وجہ سے بڑھتا ہے، تمہیں کیا فائدہ ہوگا؟ سوال یوں کرنا چاہیے تمہیں کہ اس کے گھٹنے بڑھنے سے ہمیں فائدہ کیا پہنچ رہا ہے۔ اللہ نے اس کا جواب دے دیا، قل ہی مواقیت للناس والحج، اس میں تمہارے لین دین کے حساب کی اجل، میعاد، مقرر، حج، روزہ وغیرہ وغیرہ عبادات کا حساب بھی ہوتا ہے۔ کسی کے ساتھ لین دین کا تعلق بن جائے تو چاند کی فلاں تاریخ کو بھائی ہم تم سے یہ چیز وصول کریں گے، اور چاند ہمیشہ ایک جیسا ہوتا تو اس کی مقدار سے تاریخ کا تعین کیسے ہوتا؟ سوال بھی ذکر کیا اور قل کر کے اللہ نے اس کا جواب بھی ذکر کیا، قل ہی مواقیت للناس والحج۔ یہ میری ابتدائی باتیں غور سے سننا، آگے مضمون سمجھ میں تب آئے گا۔ اچھا جی، پنجابی دے چسکے پے تو
ٹھیک ہے جی توجہ فرمائیں. سوال کرن والے نے دوسرا سوال کیتا شراب تے جوئے دے اندر کیا حکم ہے؟ اللہ نے سوال بھی ذکر کیتا نال جواب بھی ذکر کیتا. یسألونک عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر ومنافع للناس. میرے نبی تواڈے کولو تواڈے شاگرد پوچھ دن جوئے تے شراب دا کیا حکم ہے. اے سوال ادو دا ہا جدوں شراب تے جوا حالت حرام نہیں ہویا. قرآن مقدس نے دسیا اس دے اندر گناہ بھی ہے تے فائدہ بھی ہے، لیکن اسمہما اکبر من نفعہما، تے نفع تھوڑا. سوال بھی ذکر کیتا تے جواب تو پہلے لفظ قل دے نال جواب ذکر کیتا. قل فیہما اسم کبیر ومنافع للناس. سوال کیتا سوال کرن والے نے یسألونک عن المحیض. میرے نبی عورت حالت حیض دے اندر ہوئے تے ساڈے واسطے کیا حکم ہے شریعت دا؟ اللہ کریم نے انہاں دا سوال بھی تے نال جواب بھی. قل ہوا اذن، قل ہوا اذن. اے دن نجاست تے گندگی دے دن ہیں. فاعتزلوا النساء فی المحیض. جب تک عورت انہاں دناں دے اندر مبتلا ہوئے، حالت حیض دے اندر ہوئے، تساں اس دے قریب نہیں جانا. لا تقربوہن حتی یطہرن. ہاں صفائی تے طہارت نو پہنچ جان پھر قریب جاؤ. نساؤکم حرث لکم فاتوا حرثکم انا شئتم. سائلین نے سوال کیتا یسألونک عن الیتاما. یا رسول اللہ اسی یتیماں دی پرورش تے کفالت کردے ہاں تے کدے اپنا مال اس دے چ رل گیا تے کدے او دا مال اپنے مال چ رل گیا، گناہ تے کوئی نہیں. یسألونک عن الیتاما. جواب وچ فرمایا قل اصلاح لہم خیر. نیت نو صاف رکھو، انہاں دی اصلاح دا پہلو تہاڈی نظر دے سامنے ہونا چاہیے. باقی جے نیت وچ فطور تے خرابی کوئی نہیں تے پھر ازالہ بڑا سوکھا جے ہو سکتا ہے. اگر کدے انہاں دا مال زیادہ تسا کھا لیا ہے، دوسرے دن انہاں دا مال اپنے آٹے دے وچ پاؤ ہی نہ، اپنے کولوں انہاں نوں کھلا دیو. ایک دن یتیم دی طبیعت خراب ہے، معمول دے مطابق تساں 2 روٹیاں دا آٹا اس دا پا لیا، اپنے آٹے چ اکٹھا گن لیا، لیکن کھادی اس نے 1 روٹی یا ادھی روٹی استعمال کر لئی اس دن. فرمایا کوئی گل نہیں، دوسرے دن اس دا آٹا اپنے آٹے چ ملاؤ ہی نہ، اپنے کولوں کھلا دیو، معاملہ برابر ہو جائے گا. یسألونک عن الجبال. میرے نبی یہ تواڈے کول کدے کدے پہاڑاں دے متعلق سوال کر دیں. اے انہی طرح جویں دنیا دے وچ ہیں اسی طرح راسن یا قیامت والے دن کوئی انہاں دے اندر تبدیلی بھی آؤ سی. انہاں نو جواب وچ سمجھا دیو قل ینسفھا ربی نسفا.
اے جب تک قیامت دا امر نہیں آندا اللہ دی طرفوں، اے اپنی جگہ تے میکھاں بنا کے اللہ نے گاڑ دیتیاں، تے جدوں اللہ دی طرفوں حکم قیامت دا آئے گا، ینصفها ربی نصفا فیذرها قاعا صفصفا لا ترى فیہا عوجا ولا امتا، انہاں نو اللہ انج ختم کرنا ہے جویں پنجی ہوئی روئی تے کپا ہوندی ہے تے او دے ذرات اڑ رہے ہوندے۔ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش۔ میرے نبی کدے یہودی توڑے کو آ کے سوال کر دیں روح دی حقیقت کیا ہے، اے بھی انہاں سمجھا دیو، یسألونک عن الروح قل الروح من امر ربی۔ سوال دے وچ مقصد انہاں دا اے آ کہ بندے دے جسم وچ روح ہوے، بندہ اکھاں نال ویکھدا بھی ہے، کناں نال سندا بھی ہے، نک نال سونگدا بھی ہے، زبان نال بولدا بھی ہے، دل بھی دھڑک رہا ہے، نبض چل رہی ہے، سارے نظام کم کر رہے نے، ہاتھ پکڑ رہا ہے، زبان چل رہی ہے، پیر چل رہے نے، حرکت کر رہے نے، بندہ ست ہویا ہے تے کروٹ بدل رہا ہے، سانس دا آنا جانا موجود ہے، دل دی دھڑکن موجود ہے، خون دا سپلائی ہونا موجود ہے۔ جو روح نکلے اس جسم دے وچوں، نبض دا چلنا بند، دل دا دھڑکنا بند، میدے دا کم کرنا بند، دل دماغ دا سوچنا بند، اکھاں دا ویکھنا بند، کناں دا سننا بند، زبان دا بولنا بند، زبان دا چکھنا بند، نک دا سونگنا بند۔ اے سارے نظام روح کیا چیز ہے؟ جب تک جسم دے وچ موجود ہے تے سارے نظام کم کر رہے ہیں، جے اے روح نکل گئی تے ساریاں چیزاں، سارے اعضاء انسان دے اسی طرح موجود ہیں، لیکن کم کرن دی صلاحیت تے اہلیت کسے چلی؟ میرے نبی انہوں میرا پیغام پہنچا دے، قل الروح من امر ربی، اتنی گل سوکھی جئی سمجھا دیو، اے امر ربی ہے، اے دی حقیقت سمجھن دی تواڈی کھوپڑی دے اندر اہلیت ہی، ما اوتیتم من العلم الا قلیلا، جے اسی اینو سمجھاونا شروع کریے تواڈی صلاحیت اس دماغ دے اندر اتنی رکھی نہیں گئی کہ تسی اس روح دی حقیقت سمجھ سکو۔ اس گل نو سمجھاون واسطے میں عام طور تے ایک مثال سمجھاندا ہونا اپنے شاگرداں نو۔ پرائمری کلاس دا بچہ ہوئے، سمجھ آؤندی پئی؟ پرائمری کلاس دا بچہ ہوئے تے اس دے سامنے ایک بڑا ماہر قسم دا پروفیسر، سائنس دے مضامین دے وچ گولڈ میڈلسٹ ہوئے، بڑا ماہر تے بڑا تجربہ کار، او آ کے بیالوجی دے مضمون شروع کر دے وے، فزکس تے کیمسٹری دے مضمون شروع کر دے وے، بڑے آسان لفظیں سمجھاون دی کوشش کرے، دسو پرائمری کلاس دے بچے دے پلے کچھ پوسی؟ اللہ تعالیٰ نے اس واسطے سمجھا دیتا، تواڈی کھوپڑی دے اندر، تواڈے دماغ دے اندر اتنی وسعت ہی میں نہیں رکھی کہ تسی اس روح دی حقیقت بس اتنا سمجھو کہ اے ایک اللہ دا امر ہے، جدوں آ ونجے سارے نظام شروع کر دیندے نے اپنا اپنا کام، تے جدوں اللہ اپنے امر نو کھچ لوے اس ویلے کن انجے طرح موجود ہیں پر سنن دی طاقت، اکھاں انجے طرح موجود ہیں پر ویکھن دی طاقت کوئی نہیں، دماغ دی کھوپڑی وچ بھیجا انجے طرح موجود ہے پر سوچن دی طاقت کوئی نہیں، دل انجے طرح کھڑا ہے پر دھڑکن دی طاقت کوئی نہیں، میدا اسی طرح ہے پر ہضم کرن دی طاقت کوئی نہیں، نبض انجے طرح بازوਆਂ دے اندر سارے جسماں دے اندر موجود ہے پر اس دے اندر حرکت ختم۔ قل الروح من امر ربی، اچھا اللہ دے پاک رسول
اے دسو ایک سکندر ذوالقرنین بادشاہ تے اس مشرق تے مغرب تے شمال تے جنوب تک سارے سب دا پرچار کیتا، اللہ دی توحید دا دائی تے مبلغ بنیا، مشرق تک تے مغرب تک تے شمال جنوب دے آخری کنارے تک پہنچیا۔ او دی کہانی کیا ہے کچھ لفظاں دے اندر بیان کر سکتے ہو؟ میرے نبی یسألونک عن ذی القرنین قل سأتلو علیکم منہ ذکرا، میرے نبی جتنا کچھ اسی پڑھ کے سنائیے سأتلو علیکم منہ ذکرا، اتنا ہی تلاوت کر کے انہوں وگاں سنا دے۔ کی سمجھے ہو انہاں چند مثالاں دے اندر؟ کوئی سمجھ آئی ہے؟ کوئی نہیں آئی؟ کوئی نہیں آئی، کچھ بھی نہیں آئی۔ سمجھ ہون آنی ہے تو جدوں اگلا مضمون میں شروع کرنا ہے۔ میرے نبی انہاں سارے سوالاں دے جواب دے دیتے نا؟ جی دے دیتے ہیں۔ کدے کدے اے بندے میں اللہ دی ذات دے بارے پوچھ دے، اللہ ساڈے قریب ہے یا دور ہے؟ اقریب ربنا فنناجی ام بعید فننادی، رب قریب ہے کہ ہولے ہولے سڈیے تاوی سن لگے، یا بہت دور ہے کہ سانو اچھی آواز نال اپنی گل سناونی پوسی اس اللہ نو۔ میرے رب کریم نے فرمایا اذا سألک عبادی عنی، اذا سألک عبادی عنی فإنی قریب، میرے بندے میرے بارے تیرے کولوں سوال کرن تے جواب دینی، انی قریب میں بالکل نیڑے ہاں، بالکل قریب ہاں۔ او سوالاں دا انداز بھی ذرا ذہن دے اندر دوہراؤ تے اس سوال دا انداز بھی سیکھو۔ یتیماں دے بارے سوال ہویا یسألونک عن الیتامی، جواب تو پہلے اللہ کریم نے فرمایا قل اصلاح لہم خیر۔ پہاڑاں دے متعلق سوال ہویا یسألونک عن الجبال فقل انصفصفا، حیض دے بارے سوال ہویا یسألونک عن المحیض، جواب پیچھے تے درمیان دے اندر لفظ قل اللہ ذکر کیتا، قل هو اذن، قل هو اذن۔ شراب تے جوئے دے بارے سوال ہویا، اللہ کریم نے جواب دے من تو پہلے فرمایا قل فیہما اسم کبیر ومنافع للناس۔ روح دے بارے سوال ہویا یسألونک عن الروح، میرے ربی جواب پیچھے دے می پہلے درمیان دے اندر میں لفظ قل آپ کے توانو حکم پیا دینا، قل الروح من امر ربی، ہاں اے امر ربی ای۔ ذوالقرنین دے بارے سوال کیتا انہاں نے، او دا جواب تفصیلی واقعہ پیچھے پڑی، پہلے میں تینوں سکھاندا پیاں قل سأتلو علیکم منہ ذکرا۔ ہر سوال تو پہلے قل دا لفظ اللہ نے بولیا، لیکن میرے پیغمبر جدوں میری ذات دے مسئلے دے بارے سوال تیرے سامنے کرن والے سوال چا کرن، اتھے میں انداز بدل دیتائی، اذا سألک عبادی انی، اے تے سوال تے جواب چا آونا تے ان جائی دائی، فقل انی قریب۔
قل انی قریب، آخ دے انہوں میرا پیغمبر میں قریب ہاں۔ ہر سوال تو پہلے قل دا لفظ میں ذکر کیتا ہے اپنے قرآن دے اندر، لیکن جتھے میری ذات دے مسئلے دے بارے انہاں نے سوال کیتا ہے اللہ قریب ہے یا دور ہے، اسانو اچھی آواز مار کے تے انہوں سڑنا پوسی یا جھکی آواز نال بلائیے تامی سن لے سی۔ اتھے اللہ کریم نے قل دے لفظ نو ختم کر کے فرمایا فَإِنِّي قَرِيبٌ۔ کیا مطلب تے کیا نکتہ اللہ کریم فرما دے نے، ہر سوال تو بعد قل دا لفظ لے آ کے انہوں میں اپنی طرف تا متوجہ کیتا ہے تاکہ ادھر ادھر جے انہوں دا ذہن تے خیال ہے متوجہ ہو جاویں اپنی گل آمن مسئلہ اسی اتھے میں قل دا لفظ، حالانکہ قل دے اندر دو حرف ہیں، کتنے؟ ایک قاف تے ایک لام، قل اے دو حرفاں تے مشتمل لفظ بھی میں نہیں بولیا، کیوں؟ تاکہ لوگاں نو پتہ چل جائے جتھے میری ذات دا مسئلہ آ ونجے میں اے دو حرفاں تے مشتمل ایک لفظ بھی نہیں بولیا، تاکہ ہو سکتا ہے کوئی بندہ بڑی اوکھا وقت دے اندر مبتلا ہوئے، بڑی پریشانی دے اندر مبتلا ہوئے، بڑی کسے ضروری حاجت دے اندر مبتلا ہوئے، اللہ فرما دے نے کل آکھن تائیں شاید اس دا کم بگڑن دا خطرہ ہوئے، میرے پیغمبر سمجھا دے انہوں کل بھی درمیان چنا آکھیں تاکہ انہوں پتہ چلے اوے کل آکھن دے اتے بھی کچھ نہ کچھ وقت تے لگ ویندا ہے، میں تے اتنا دور بھی کوئی نہیں، انی قریب میں بالکل قریب ہوں۔ اللہ دے پاک نبی جہاد دے اندر جا رہے نے، حضرات صحابہ جہادی سفر دے اندر اتنا جذبہ تے جوش و خروش صحابہ دے اندر، جس ویلے کوئی پہاڑی یا کوئی ٹبا آندا ہے تے اپنیاں سواریاں نو او دے اتے نعرہ تکبیر کر کے بڑھان دین، اس وقت فوراً زبان دے اتے بڑے جذبہ جہاد دے نال سرشار جماعت ہے او آکھ دین اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ اللہ دے پاک نبی جس ویلے انہاں دا جوش تے جذبہ دیکھ دین فرما دے نے میرے ساتھیو انکم تدعون ربکم انکم لا تدعون اصم ولا غائبا، جس ذات نو بلاندے پیو او ذات ڈوری بھی کوئی نہیں تے او ذات غائب بھی کوئی نہیں، دور ہی کوئی نہیں، او بالکل تواڈیاں آوازاں پہنچ دیاں اس تک تے سندا بھی پیا ہے تے تواڈے ہر گل دا جواب بھی دیندا پیا ہے، لا تدعون اصم ولا غائبا، وہ ذات توڑے بالکل قریب ہے۔ اللہ کتنا قریب ہے، اے دروازہ مسجد دا بھی قریب ہے، باہر مین گیٹ والا، اے برامدے در دروازہ بھی قریب ہے، اے پلر بھی قریب ہے، اے بھائی بھی میرے سامنے بیٹھا ہے قریب ہے، اے میز اس تو بھی قریب ہے، اے سٹینڈ اس تو بھی قریب ہے، اے مائک جڑا میرے منہ دے نال لگ گیا ہے اے انہاں تو بھی اللہ تو کتنا قریب ہے۔ اللہ فرماتے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اور میں تے تیری شاہ رگ تو بھی زیادہ قریب ہوں، اور ملا تینوں سکھائی پھردا ہے، اور میاں کوٹھے تے چڑھنا وہ بھی تے پوڑیاں دی ضرورت ہوندی ہے، پوڑی دے بغیر بندہ کوٹھے دی چھت دے اتے نہیں پہنچ سکدا۔ اللہ اتنا احکم الحاکمین تے شہنشاہ دا شہنشاہ، اس تک تیری رسائی تے سنوائی کتوں ہو سکتی ہے۔ اللہ فرماندے نے کسے مولوی تے دجل دا شکار نہ ہوویں، کسے بھوپے دے دجل دا شکار نہ ہوویں،
کسے ملہ تے ایمان دے ڈاکو دی کسے گل نو نہ منی میرے محمد کریم دے قرآن نو کھولنا تیرا کم 26واں پارا سورت قاف پڑھ کے اپنے دماغ تے اپنے عقیدے نو صحیح کرنا تیرا کم میں تے تعارف کروا کے دس دیتا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ اوہ زبان تے گل تیری دعا تے درخواستاں دے جملے اے پیچھے اوسن پہلے اپنے دل دے اندر خاکہ تیار کرنا ہے دل دے اندر تخیلات دی دنیا دے اندر سوچدا پیا ہے میں ہن اپنے اللہ کولوں انج منگنا ہے تے انج منگنا ہے اے لفظاں دے نال منگنا ہے تے اینا لفظاں دے نال دعا کرنی ہے حالات یو کلمے تے لفظ تیری زبان دے اتے نہیں آئے حالات دل دے اندر سوچدا پیا ہے تیرے دل دیاں گھریاں نو بھی میں اللہ پہچان کے انہاں خیالات نو بھی جانن والی کائنات دے اندر ذات تے کہوں نعرہ تکبیر حاجت روا مشکل کشا اذا سالک عبادی فإنی قریب اجیبو دعوت الداع اذا دعان بولنا تیرا کم دعا کرنا تیرا کم اے مولویت اپنے علم تے ناز نہ کر تے ناز نہ کر مرشد تے اپنے رشد و ہدایت تے ناز نہ کر لوگاں نو اے نہ آخ میاں جس ویلے تائیں میرے کولو آ کے دعا نہ کرے سو اس ویلے تائیں اللہ دے سامنے توڑی سنوائی توڑی رسائی کوئی نہیں ہومنی نا اللہ کریم ہر چھوٹے بڑے عام خاص نو مخاطب کر کے اللہ کریم کہندے نے اجیب کسے مولوی نو درمیان واسطہ بناون دی ضرورت کوئی نہیں کسے پیر و مرشد کول ونجن دی ضرورت کوئی نہیں کسے قبر والے نو جا کے آکھن دی لوڑ کائی نہیں کسے ولی نو آکھن دی لوڑ کائی نہیں کسے محدث نو آکھن دی لوڑ کائی نہیں کسے مفسر نو آکھن دی لوڑ کائی نہیں کسے امام تے مرشد نو آکھن دی لوڑ کائی نہیں اپنے گھر دے اندر پا مصلی تے وضو کر کے میں اللہ کریم دے سامنے منگنا تیرا کم اجیبو میں اللہ کریم جے نقد جواب نہ دیواں تے میرا نام بھی خدا نہیں ہر پاسیوں تینوں نفی دے اندر جواب آئے گا کچھ تے سن سن بھی کوئی نہ تے کچھ سن سن تے جواب دے من دی طاقت کوئی نہیں کچھ جواب دے سن تے پوریاں کرن دی طاقت کوئی نہیں زندہ کوئی سن کے جواب تے دے لے سی پر پوری کرن دی طاقت تے قدرت کوئی نہیں میں اللہ دی ذات ایسی جڑا تینوں جواب بھی دے وے تیریاں سنے بھی جواب دے کے اپنی حکمت دے مطابق جس ویلے چاہوے تیریاں پوریاں کرن دے اتے طاقت بھی موجود ہے اجیب دعوت الداع اذا دعان اجیب اجیب قرآن مقدس دے سمجھاون تو قربان اجیب میرے طالب علم بھائی جان دن اجیب فعل مضارع دے اندر استمرار دا دوام دا معنی ہوندا ہے اللہ انج نہیں آکھ دے میں کدے تے سن لینا تے کدے نظر انداز چا کرنا نا اللہ فرمان دے نے میری ایک ایک صفت جدوں دا میں میری صفت بھی نال موجود ہے کوئی جنگلہ دے اندر پکارے میں اتھے بھی سن کے جواب دینا پیٹ دے اندر پکارے میں اتھے بھی سن کے جواب دینا
اللہ دا پیغمبر یونس علیہ السلام اپنی قوم تو ناراض ہو کے ٹر پیا ہے. اللہ دے ہجرت دے حکم دی انتظار نسو کی تھی. اللہ فرماندے نے اچھا میرا پیغمبر ذرا چل کے اپنی منزل تک پہنچتے بکھا مینوں. جب تک میری مشیت تے میرا ارادہ تواڈے نال شامل حال نہ بنے اس وقت تک کسے دا کم بندا نہیں. تواڈی چاہت ادوں پوری ہو سی جدوں میری چاہت بھی نال لگ سی. جے تواڈی چاہت ہوے تے میری چاہت نہ ہوے چاہے میرا پیغمبر ہے تاویں ہاتھ خالی، چاہے میرا ولی ہے تاویں اودا اپنی خواہش تے تمنا پوری نہیں ہو سکتی. میرے پیغمبر نیت بھی تیری خالص ہے، انہاں اتے تے عذاب الہی آمن والا ہے، اتھے میرا ٹھہرنا فضول ہے. میں چلنا تے کسے ہور بستی دے اندر جا کے اللہ دیاں صداواں لا الہ الا اللہ دیاں قائم کراں، لیکن اللہ دی مرضی کچھ اور بن گئی. اللہ کریم نے فرمایا ہاں میرا پیغمبر چل، لیکن مربی تے مرشد تے میں اپنے پیغمبراں دا جے میں تربیت نہ کراں اپنے پیغمبراں دی تے کائنات دے اندر کون تربیت کرے. کشتی دے اندر سوار ہو گئے. ارادہ اللہ دے پاک پیغمبر دا کیا ہے؟ کنارے تے پہنچ ونجاں، دریا تے سمندر عبور چا کراں. میں فلاں بستی دے اندر پہنچ کے کم دنیا دا نہیں کرنا، کم ایو جڑا بستی نینوا دے اندر کر دے رہے نے اس بستی نو چھوڑ کے انہاں بستیاں دے اندر بھی کم تے لا الہ الا اللہ دا کرنا ہے. اللہ کریم فرما دے نے ہاں ہاں پہلے میں تیرے جسم دے اتے پریکٹیکل کرواونا چاہنا. جیڑیاں صداواں اج تائیں دیندا رہے ہیں اپنی قوم نو، اج مچھلی دے پیٹ دے اندر اوے صداواں اپنے اتے قائم کر. پہلے لوگاں نو آکھدا رہے ہیں جدوں بھی کوئی آفت تے مشکل آ پوے کینوں پکارنا ہے. او مالک دا جواب بھی سناندا رہے ہیں اجیبو. او مالک کہندا ہے جدوں بھی مینوں کوئی پکارے میں سننا تے جواب دینا. آج آ گئی آفت اللہ دے پاک پیغمبر حضرت یونس علیہ السلام دے اللہ دے حکم دے مطابق قصہ مختصر مچھلی دے پیٹ دے اندر چھلانگ ماری. اللہ کریم نے مچھلی نو حکم دیتا لقمہ بنا، پر لقمہ سمجھ کے کھاونا نہیں، ہضم نہیں کرنا. پیغمبر میری امانت ہے، چند دن دے بعد میں اپنی امانت تیرے کولو واپس لے لمنی ہے. اس واسطے اینو کھاونا نہیں، اینو اپنے معدہ تے غذا سمجھ کے ہضم نہیں کرنی. چنانچہ جس ویلے میں حکم دیواں اس دے بعد اس نو باہر بھی اگل دے نہیں، لیکن وقتی طور تے سمندر دی تہ دے اندر سمندر دیاں گہرائیاں دے اندر لے جا کے اس نو میری قدرت دے کرش میں مختلف مخلوقات دے ذکر و اذکار تے تسبیحات سنا. او مچھلی سیر کروان دیئے سمندر دی. اللہ دے پاک پیغمبر جس ویلے سن دل اس ویلے بے ساختہ زبان دے اتے او کلمہ جاری ہویا لا الہ الا انتا سبحانکا انی کنت من الظالمین. اللہ میں اپنا قصور منی بیٹھا، اللہ میں اپنا جرم دا اقرار کیتی بیٹھا. اللہ میرے کولو غلطی تھی گئی ہے، اللہ میرے کولو جلد بازی ہو گئی، تیرے حکم دی انتظار میں نہیں کر سکیا. اللہ میں نو معاف چا کر. لا الہ الا انتا. اج میں او گل جڑی اج تائیں قوم نو سمجھاندا رہا اج عملی طور تے اپنے جسم دے اتے آزما لئی. اے عملی طور تے اللہ اپنے نبیاں تے بھی آزماندا ہے، نبیاں دے شاگرداں دے جسم تے بھی آزماندا ہے، نبیاں دی بیویاں دے اتے بھی آزماندا ہے. کیویں؟ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے اتے تہمت لگ گئی
30 دہاڑیاں تو اتے دن گزر گئے پتہ کوئی نہیں۔ اللہ دے پاک نبی کدے ابو بکر کو پوچھ دین تیری کی مشورہ ہے تے کی تجویز ہے؟ عائشہ یہ غلطی کیتی ہو سی؟ کدے عمر کو پوچھ دین، کدے عثمان کو پوچھ دین، کدے بریرہ کو پوچھ دین، کدے علی کو پوچھ دین، کدے سعد بن معاذ کو پوچھ دین، لیکن اپنے اپنے جواب ہر کوئی دیندہ ہے تے برات دا اعلان کردہ ہے۔ ایک دن اللہ دے پاک نبی آ گئے، حضرت ماں عائشہ صدیقہ ستی ہوئی ہے، اللہ دے پاک نبی آ کے پوچھ دن، توجہ، بخاری شریف، ان علممت بذنب فاستغفر اللہ وَإِن كُنْتَ بَرِيَّةً فَسَيُبَرِّئُكِ اللَّهُ۔ عائشہ میں آج ایک حتمی تے فیصلہ کن گل تیرے کو لے کے آیا ہوں، ان علممت بذنب، کوئی گل نہیں، انسان جو ہے انسانہ کو غلطیاں تھی پوندیاں، انسانہ کو جرم تھی پوندن، جے تیرے کو بھی غلطی ہو چکی ہے تے میں تیرے واسطے معافیاں منگدا، میں تیرے واسطے استغفار کردا تے تم ہی اپنے اللہ کو استغفار کر، اور رحمت دا دروازہ کھل لئی، توبہ دا دروازہ کھل لئی، اور معاف کرن والی ذات پہ آکھ دیئے لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ او مالک تسلیاں پیا دیندائی، اللہ معاف جا کر سیا، کوئی گل نہیں، کوئی گل نہیں، غلطی بندے کو ہو پوندی ہے، لیکن ان کنت بریئتا، اگر تو اے کم نہیں کیتا تے پھر گھبراون دی ضرورت کوئی نہیں، فَسَيُبَرِّئُكِ اللَّهُ، پھر اللہ کریم تیری برات تے تیری صفائی نازل جا کر سی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے، 3 راتاں 2 راتاں گزر گئیاں، 2 دن گزر گئے نے، اتنا زیادہ میری اکھاں دے وچوں آنسو خشک نہیں ہوئے، میں رات بھی رومن دے اندر، میں دن بھی رومن دے اندر، لیکن میرے دل نو سکون کوئی نہیں۔ اتفاق پاک پیغمبر نے جدوں آئے گل آ کے کیتی ہے، اچانک میری اکھاں دے وچوں آنسو ختم ہو گئے تے میں ستی ہوئی بہ کے اٹھ گئی، اٹھ کے میں اپنے پاک پیغمبر، اپنے سرتاج تے مرشد تے محسن پیغمبر حضرت محمد الرسول اللہ نو بڑی ادب تے درخواستاں نال میں عرض کرن لگی، اللہ دے پاک نبی جے میں قسماں چک چک کے بھی تواڈے سامنے اپنی صفائی چا پیش کراں تے مینوں یقین ہے میری قسماں دے اتے تساں اعتماد کوئی نہیں کرنا، کیونکہ گل تواڈے دلاں دے اندر اتنی پکی پیڑی ہو کے رچ گئی ہے کہ عائشہ نے اے گناہ کیتا ہونا ہے، میریاں قسماں اتے اعتماد تسی کوئی نہیں کرنا، تے جے میں اقرار چاہ پھر کیتا جو میں کوئی نہیں تے میں اقرار کیوں کراں؟ لا اجدو مثلا لا اجدو لی مثلا، میں پورے قرآن دے وچوں چھان بین کیتی، پورے قرآن دے مختلف واقعات تے نظر کیتی، آدم علیہ السلام کو میرے دماغاں دے اندر فرقی گھمیں لگ گئی، حضرت نوح دا واقعہ، حضرت ابراہیم خلیل اللہ دا واقعہ، حضرت موسیٰ دا واقعہ، حضرت عیسیٰ دا واقعہ، حضرت زکریا دا واقعہ، حضرت سلیمان دا واقعہ، حضرت داؤد علیہ السلام دا واقعہ، حضرت ادریس تے اسماعیل دا واقعہ، سارے واقعے میرے دماغ دے اندر گھومنے لگ گئے، حتیٰ کہ کہنے لگیاں لا اجدو لی مثلا الا ہن اگا نا نہیں پیاندا ذہن وچ۔ حضرت عائشہ فرما دیا نے میرے ذہن دے اتے اتنا غم سوار ہے،
میں بڑی کوشش کی تھی کہ یعقوب پیغمبر دا نام میری زبان تے آوے، پر میرے زبان تے یعقوب پیغمبر دا نام نہیں آندا، حتیٰ کہ میں اتنی گل اپنے اللہ نو آکھی، اے میرے رب کریم یوسف دے باپ، نہیں سمجھ آئی؟ یعقوب پیغمبر دا نام بڑا سوچن دی کوشش کی تھی، لیکن نا غم دی زیادتی دی وجہ تو آیا نہیں۔ آخرکار میں اپنے اللہ نو پکار کے آکھیا، او میرے رب کریم او پیغمبر کہڑا ہے، میں بڑا سوچیا ہے پر میں نو ذہن دے اتے نام کوئی نہیں آندا پیا۔ میرے رب کریم ہاں اتنی گل میرے ذہن وچ موجود ہے کہ ہاتھ یوسف دا باپ پیغمبر، اس یوسف دے باپ نے جڑا جملہ آکھیا اپنی دو مشکلوں دے اندر، ایک مشکل یوسف دے گم ہون دے اندر، دوسری مشکل بنیامین دے گم ہون دے اندر، جدوں دو غم پے انہاں دے اوتے، دوواں غماں دے سامنے کمن لگے، صبر جمیل صبر جمیل صبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ اللہ تیرے بغیر راہ جو کوئی نہیں، تیری چوکھٹ دے بغیر چوکھٹ کوئی نہیں، تیرے دروازے دے بغیر دروازہ کوئی نہیں۔ اللہ پکاراں تے دنیا دے اندر کینوں پکاراں، جدے بھی میں حتیٰ کہ سب تو زیادہ میرے واسطے امیداں دا مرکز میرا محبوب پیغمبر، جنہ دی عزت دے اتے داغ لگ ونجے او خامد میدان چاہ کے اپنی عزت نو بحال کرن دی کوشش کر دن، جنہ دیاں بچیاں اتے داغ لگ ونجے باپ تے ماں والدین میدان دی اندر خود پاؤندن۔ لیکن میں بڑی مظلوم عورت عائشہ، میں اپنے ابا ابو بکر نو بڑے اعتماد نے کھیا، ابا جان میری صفائی پیش کرو۔ میرے ابا نے بھی انکار چا کیتا، میں کچھ نہیں آکھ سکتا۔ میں اپنی اماں نو آکھیا اماں جان میری صفائی پیش کرو، میری اماں نے بھی آکھیا میں کچھ نہیں آکھ سکتی، میں صفائیاں نہیں پیش کر سکتی۔ میں اپنے پاک پیغمبر خامن دے ول ویکھیا، اللہ دے پاک نبی میں تہاڈی عزت اپنی عزت دا محافظ بن کے دو چار جملے چا آکھوں، اللہ دے پاک نبی فرماندے نے نہیں میں اس دے بارے کچھ نہیں آکھ سکتا۔ کیوں؟ مصطفیٰ ہرگز نہ گفتے، مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل شہم نہ گفتے تا نہ گفتے کردگار، ہر کے گوید من بدانم ہر کے گوید من بدانم تو ازو باور مکن، علم غیب کس نہ بین راند بجز پروردگار۔ کوئی نہیں جاندا، اللہ دے پاک نبی بھی نہیں جان دے، جب تک وہ تو سرکار اعلان نہ کرے اس وقت تک اللہ دا پاک نبی بھی چپے۔ ہاں اے تے آکھدا کھڑا ہے کل اوے آئے حالت ہی وہی کائی نہیں آئی، تواڈے سوالاں دا جواب کوئی نہیں آیا۔ دوسرے دن آئے جناب سوالاں دا جواب چاہیدا ہے، ہاں وہی کائی نہیں آئی، کل اوے آئے۔ دوسرے تیسرے دن آکھیا کل اوے آئے، چوتھے دن آکھیا کل اوے آئے۔ 15 دن تو زائد دن گزر گئے، لیکن اللہ دے پاک نبی اپنی مرضی نال کچھ بولو پاک پیغمبر عائشہ نو آکھ دن میں کچھ نہیں آکھ سکتا۔ ہاں اللہ دے سامنے اپنی منتاں سے سماجتاں پیش کر، رب دا اعلان ہے اذا سالک عبادی انی فانی قریب اجیبو، جیڑا بھی چھوٹا بڑا انہوں پکارے او جواب ضرور دیندہ ہے، سنندہ بھی ہے تے جواب بھی دیندہ ہے۔ اس ذات دے اتے نیند نہیں، اس ذات دے اتے اونگ نہیں، اس ذات دے اتے موت نہیں، اس ذات دے اتے غفلت نہیں، اس ذات دے اتے بیماری نہیں، اس ذات دے اتے کمزوریاں نہیں، اس ذات دے اتے اتے فنا نہیں، اس ذات نو کسے مشیر دی ضرورت نہیں، اس ذات نو کسے مزل دی ضرورت نہیں، کسے نصیر
دی ضرورت نہیں، کسے وزیر دی ضرورت نہیں، کسے مشیر دی ضرورت نہیں. لا شریک لہو وبذالک امرت وانا اول المسلمین. حضرت ماں عائشہ دے اے جواب اللہ دے عرش تے پہنچ دے. اللہ دے پاک نبی تے جس ویلے وہی آمنی شروع ہو ونجیا، اللہ دے پاک نبی اپنے چہرے اتے کپڑا پا لیندے سن. انجے طرح کپڑا پایا تے حضرت عائشہ فرمان لگیاں اج معلوم ہوندا ہے عرش والے میری مرہم پٹی دا انتظام کر چھوڑے ہے. اج میرے زخماں اتے پٹیاں بن چکیاں، اج میرے اکھاں دے آنسو مکمل طور تے صاف ہون لگے. چنانچہ تھوڑے وقت دے بعد جدوں اللہ دے پاک نبی نے اپنے سر تے چہرے تو کپڑا اتارے ہے، اس ویلے اللہ دے پاک نبی فرماندے اب شری یا عائشہ، عائشہ تینوں مبارک ہوے، عائشہ تینوں خوشخبری ہوے. کیوں یا رسول اللہ کی بنایا؟ فرمایا ان اللہ قد برا کے او عرش والے نے تیری برات دا اعلان چکیتا ہی. اللہ دے پاک نبی نے 18 آیتاں قرآن دیاں سورت نور دیاں پڑھ کے آخر دے اندر مکدی چکدی گل سمجھائی. الطیبات للطیبین والطیبون للطیبات الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات. اے میرے پاک پیغمبر، خبیث تے بدکار عورتاں بدکار مرداں واسطے ہوندیاں تے بدکار مرد بدکار عورتاں واسطے ہوندے. پاک عورتاں پاک مرداں واسطے تے پاک مرد پاک عورتاں واسطے. جناب تو ود کے کائنات دے اندر جی میں مردہ چو پاک کوئی نہیں بنایا. انہی طرح اتفاقی نکاح نہیں ہوئے، میں عرش دے فیصلے نہیں. اے نہیں کہ اتفاق ہو جائے کدے خدیجہ نکاح چاہ ونجے کدے عائشہ نکاح چاہ ونجے، اتفاق بنے جویریہ نکاح چاہ ونجے، اتفاق بنے ام سلمہ نکاح چاہ ونجے، اتفاق بنے ام حبیبہ نکاح چاہ ونجے. نا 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 جی میں نبیاں نو نبوت واسطے انتخاب کر کے میں چنیا لوگاں دے وچوں، انہی طرح نبیاں دے گھر وساون واسطے عورتاں دا انتخاب بھی. طیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. ماں آکھ دیئے قومی الى رسول اللہ وحمدی. عائشہ اٹھ کے استقبال کر، قومی الى رسول اللہ وحمدی لہو وشکری لہو. تے شکریہ تے حمد و ثنا بھی بیان چا کر پاک پیغمبر دے واسطے، انہاں دا شکر ادا کر. انہاں تینوں وحی دے ذریعے تیری پریشانی نو حل چا کیتا ہے. لیکن ماں عائشہ ناز چاہ کے آکھ دیاں نے احترام کران لکھ واری، قربان ہوما لکھ واری، منتاں سماجتاں کران لکھ واری، صدقے جاواں لکھ واری، پر لا اشکر الا اللہ لا احمد الا اللہ. شکریہ تے حمد اس رب دی بیان کرساں جس 40 دنوں دے بعد اج میری مرہم پٹی چا کیتی. اجیب دعوت الداعی اذا دعان. اللہ فرماندے نے جی میں نبیاں دی تربیت میں کرنا، نبیاں دے گھر والیاں دی تربیت بھی. حضرت یونس علیہ السلام کہندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. تھکے تو نہیں بیٹھے؟
دوستو سمجھن دی کوشش کرو. اللہ فرماندے نے میں جواب دینا تے مینوں پکارن واسطے ٹائم ٹیبل بھی کوئی نے. جس دے دروازے تے جاؤ گے ٹائم ٹیبل لکھے ہوئے گا ملاقات دا. جناب فلاں وقت ملاقات ہو سکتی ہے، اگے پیچھے ملاقات نہیں ہو سکتی. فلاں وقت دے اندر دیدار ہو سکتا ہے، اگے پیچھے نہیں ہو سکتا. فلاں وقت دے اندر اپنی درخواستاں پیش کر سکتے ہو، لیکن اللہ کریم فرماندے میرے کول کوئی آمنا چاہوے تے ٹائم دی پابندی کوئی نہیں. توجہ اجیبو دعوت الداعی اذا دعا. اذا عموم زمان واسطے ہوندا ہے، زمانے دی قید کوئی نہیں. اے نہیں کہ تہجد دے وقت آؤ، اے نہیں کہ صبح دے وقت آؤ، اے نہیں کہ ادھی رات دے وقت آؤ میں فارغ ہونا، اے نہیں کہ دوپہراں دے وقت آؤ، اے نہیں کہ شام دے وقت آؤ. اور جس ویلے بھی کوئی بندہ کسے حاجت دے اندر مبتلا ہوئے، کسے امتحان دے اندر مبتلا ہوئے، میں اللہ کریم دا دروازہ کھلا ہے. آؤ نا. کوئی نبی تاں آوے، کوئی ولی تاں آوے، کوئی عام جاہل بندہ تاں آوے، گناہگار تے سیاکار تاں آوے. کوئی پابندی نہیں، کوئی وسیلیاں دی ضرورت نہیں، کوئی محابیاں دی ضرورت نہیں، بلکہ میرے سامنے آؤ تے مینوں منگو. میں اللہ کریم اجیبو درود پاک. نعرہ تکبیر، نعرہ تکبیر. جمعیت اشاعت التوحید و سنت، جمعیت اشاعت التوحید و سنت، حاجت روا مشکل کشا. اتھوں تا جواب مل سی. اللہ دی واری آئی تے جواب مل سی. اجیبو آکھو اجیبو. لیکن اللہ فرماندے نے مینوں چھوڑ کے جتھے ویسو لا یستجیبو، لا یستجیبو، لا یستجیبو. اتھے جس ویلے بھی آؤ اجیبو تے اتھے قیامت تک بھی لگے رہو، قیامت تک بھی لگے رہو. الى یوم القیامہ لا یستجیب لہو الى یوم القیامہ. کسے دی تخصیص بھی کوئی نہیں. نبی دی قبر تے کھڑا ہے تامی لا یستجیبو، ولی دی قبر تے کھڑا ہے تامی لا یستجیبو، کسے جن دی قبر تے کھڑا ہے تامی لا یستجیبو، کسے امام مجتہد دی قبر تے کھڑا ہے تامی لا یستجیبو، چھوٹے بڑے دی قبر تے کھڑا ہے تامی لا یستجیبو. کیوں؟ نا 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 ہم من دعائہم غافلون. او پتہ بھی کوئی نہیں انہوں، او غافل تے بے خبرے نہیں. انہوں دے بارے قرآن آکھے او غافل، اللہ بھی آکھے او غافل. بولو اللہ بھی انہوں دے بارے کیا آکھے غافل. تے قیامت والے دنوں اپنے بارے آپ ہی آکھے نسی غافل. اسی فَكَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنَنَا وَبَيْنَكُمْ إِن كُنَّا عَنْ عِبَادَتِكُمْ لَغَافِلِينَ.
اللہ تیری ذات دی قسم کھا کے آکھ دیاں اسی غافل اسی بے خبر، سانو پتہ کوئی نہیں کون آیا قبر تے، سانو پتہ کوئی نہیں کہے سانو سڑ ماریا، سانو پتہ کوئی نہیں کہے پکوان پکایا، سانو پتہ کوئی نہیں کہے خلاف چڑھایا، سانو پتہ کوئی نہیں کہے آ کے جھاڑو دیتے، سانو پتہ کوئی نہیں کہے آ کے چراغاں کیتیاں۔ اللہ اکبر۔ ایک ہندو جو مسلمان ہویا، مسلمان ہو کے ہتھے چڑھیا قبوریاں دے، او لے گئے اپنے قبراں دے اتھے جا کے ویکھیا اے آپ جھاڑو دے کے تے آپ صفائیاں کیا کردا ہے، آپ غلاف پیا چڑھاندا ہے، غلاف چڑھا کے پھر او دے سامنے ہاتھ بن کے او دے کولوں منگنا شروع کر دیتا۔ اس آکھیا ایو جے اسلام دی مینوں ضرورت، آپ پہ ہی جا کے جھاڑو دے من، آپ پہ ہی دین بہاری، مڑ اینا توں بچڑے منگن مت اینا دی ماری۔ او تے قیامت والے دن آپ اللہ دے سامنے قسمہ کھا کے آکھدن فکفا باللہ شہیدا بیننا و بینکم ان کننا عن عبادتکم لغافلین۔ 11واں پارہ سورت یونس، اللہ دا قرآن کہندا ہے او آپ نبی بھی آکھ سے نسی غافل، صحابہ بھی آکھ سے نسی غافل، اولیاء بھی آکھ سے نسی غافل، مجتہد بھی آکھ سے نسی غافل، ساری دنیا دے پیر فقیر آکھ سے نسی غافل، اللہ بھی انہاں دے بارے آکھے غافل۔ اے آتا ہے نہیں بادشاہ وچوں سن دے پے، وچوں ہاں اللہ شیخ القرآن کا شیخ القرآن مولانا غلام اللہ خان، شیخ الحدیث محمد افضل شاکر، میں حضرت اشاعت توحید و سنت، حضرت شیخ القرآن فرماندے سن غلام اللہ نو 50 سال ہو گیا لا الہ الا اللہ تے قرآن دیاں صداواں لگاندیاں اے دی وچوں نہیں نکلی، جدوں آکھے وچوں زندہ ہے، وچوں سن دے پے او تیری وچوں کدن نکلنی ہے؟ اللہ دے قرآن دیاں صداواں سن، اللہ دا قرآن کہندا ہی اس مالک نو پکار، اجیبو اس تو علاوہ جس نو بھی پکارے گا لا یستجیب۔ یونس علیہ السلام دی سنی کہ کائی نہ اجیب و جواب آیا کہ کوئی نہ؟ میرے پیغمبر تیری تھوڑی جی تربیت کرنی آئی ہو گئی، ہن تیاریاں کر، تیری قوم تے تیری انتظار چے، تیری قوم تیری انتظار چے، جنہ نال ناراض ہو کے چلے آؤں تو ناراض ہویا ہوں، میں تا ناراض کوئی نہیں ہویا۔ جے میں کسے دے عملہ تے ناراض ہوما ہی صحیح، میری ناراضگی عارضی ہوندی ہے، او توبہ چا کرے میں موڑ اسے طرح۔ میرے آدم کو لو بھی لفظش ہو گئی، لیکن رو کے اپنے اللہ کو لو منگیا، اللہ کی دسیا ثم اجتباہ ربہ فتاب علیہ وہدا، ثم اجتباہ، مڑ میں اپنے نبی نو اپنے گل نال لا لیا۔ میرے نبی انہاں تیتھو پیچھے سچی پکی توبہ چا کیتی، میں انہاں دے سارے گناہ معاف چا کیتے، مڑ ایک وقت تک مہلت دے دیتی، چل او قوم تیری انتظار پہ کر دی۔ اللہ فرماندے نے اے میرے کو لو پوچھیا کوئی نہیں تساں، میں کڈھیا کیوں اپنے پیغمبر نو مچھلی دے پیٹ دے اندر؟ اللہ کریم فرماندے نے توجہ کر، لولا انہو کان من المسبحین للبس فی بطنہ الی یوم یبعثون۔ یہ میرا پیغمبر میریاں تسبیحاں نہ پڑھدا، لا الہ الا اللہ دیاں صداواں مچھلی دے پیٹ دے اندر نہ لگاندا، سبحانہ دے نعرے نہ لگاندا، میں قیامت والے دن تائیں اسے مچھلی دے پیٹ دے اندر رکھدا۔ میرے نبی تربیت میں
تے او واقعہ سنا کے تربیت تواڈی بھی کردا پیاں فاصبر لحکم ربک میرے پیغمبر ہے تے میرا ساری کائنات وچوں لاڈلا پیغمبر لیکن دنیا دے اندر چونکہ تیرا پیر و مرشد کوئی نہیں تیرا پیر و مرشد میں اللہ دی ذات ہاں میں تیرا مربی ہاں میں تیرا استاد ہاں تے میں تینوں سبق پیا دینا فاصبر لحکم ربک ولا تکن کصاحب الحوت صبر کری تے گھر چو قدم نہ اٹھاویں اس مچھلی والے پیغمبر طرح اپنی قوم دے نال ناراض ہو کے میری اجازت تو پہلے ہجرت نہیں کرنی مکے نو نہیں چھوڑنا فاصبر لحکم ربک ولا تکن کصاحب الحوت اذ نادا ربہ اذ نادا وہو مکظوم غم دے اندر بھرے ہویا میرا پیغمبر لیکن میرے بلاوے سوائے چارہ کوئی نہ رہا میرے پیغمبر دا لیکن جس ویلے میں نو پکاریا پھر میں کی کیتا نبذنا بالعراء وہو مذموم فاجتباہ ربہ فجعلہ من الصالحین آخر دعوانا الحمد